مولا علی علیہ السلام شیر خدا دماد مصطفیٰ تھوڑی سنی ہوئی روایت ہے، میں تو صرف اگلی گل دسنی چاہنا کہ ایک میدان جنگ دے وچ موجود ہیں، دشمن مقابلے واسطے آیا ہے، مقابلے چاہ کے علی نو آکھدا ہے کہ علی وار کر. علی آکھے کمینہ ساڑی نسل ہی نہیں ہے پہلے وار کرنا، وار تو کر. دشمن وار کیتا ہے، علی دفاع کیتا ہے، پہلے وار تے تلوار ٹرٹ گئی. ہن حق تا یہ بندا کہ دشمن دی تلوار بھی ٹرٹ گئی ہے، وار کرن دی واری بھی آ گئی ہے کہ علی اس دا سر قلم کر دیندا، مگر سخیا اس سر قلم نے کیتا. دشمن بڑا شاطر دماغ آ، اس سوچے کہ سخی سنیندر فوری بھی سوال کر دیتا، علی تو علی دی تلوار مانگے، علی عطا کر دیتی. سخاوت دی حد کے دشمن نے تلوار عطا کر دیتی. جب تلوار عطا کر دیتی نا تو دشمن تلوار لے کے اس موڑا کیا کہ علی تینوں پتہ نہیں تو میں نے اپنی تلوار تو دے چھوڑیے کہ میں تیرا دشمن ہوں. علی آکھیا کمینہ میں جاننا جداں تو میری دشمن دی ہاتھ ہی جو نکلے میں نے پتہ ہے تو میرے خون دا پیاسا میرے قتل کرن واسطے آیا ہے، مگر میری مجبوری ہے. دشمن آکھیا کیڑی مجبوری ہے؟ مجبوری میں جناب نے دسنا چاہنا کہ مینوں مشکل کشا دن کہاوت دا بھرم رکھنا ہے. مینوں مشکل کشا دن کہاوت دا بھرم رکھنا ہے، حق کا میں حقیقت کی تلاوت دا بھرم رکھنا ہے. مینوں مشکل کشا دن، مینوں مشکل کشا دن کہاوت دا بھرم رکھنا ہے، حق کا میں حقیقت کی تلاوت دا بھرم رکھنا ہے. اور ندیم اتھو سوالی کوئی قدیم مایوس نہیں ولیا، سخی مینوں خدا لکھیا ہے سخاوت دا بھرم رکھنا ہے. سخی مینوں خدا لکھیا ہے سخاوت دا بھرم رکھنا ہے. بڑی مہربانی سر، بڑی مہربانی. میری واسطے بہت بڑا آزاد قبلہ شاہ صاحب ایک تحقیقت ایک میں اپنے اسے فضائل کوئی بنکار دسا کہ شہری دا آغاز بھی تھوں کیتا ہے، جاگ بھی تھوں لگی ہے، مگر اصحاب دی دھرتی تے عام فہم محفل پڑھ دیں پیوانا جی تاہمی میرے پیر کجا جی پورا وجود کم دا کھلونا. اج بھی تے اے تو مڑ میری واسطے ایک سٹیج بھی علیحدہ ہے، وہ سٹیج آندا ہے منبر حسین اس پہ پڑھنا. صرف اس نظریے نال کوئی بات پڑھ چھوڑنا کہ شاید سید بیٹھا کسے کیتے کی تائم اپنے دادہ دی ضرور پڑھ سکتا ہو سکتا ہے دعا دے چھوڑیں. قصیدہ سماعت فرماؤ قبلہ شاہ جی. ملک شیر محمد فلک شیر بزرگ بیٹھے ہو سارے میرے عزیز بھی موجود ہیں کہ جہاں سارے توالا ہے مقام آل محمد دا، جہاں سارے توالا ہے مقام آل محمد دا، ڈولاندے تھام لیندہ ہے نام آل محمد دا، ڈولاندے تھام لیندہ ہے نام آل محمد دا. اور قبلہ میرے شیر اندر نال گرانا اس گل کے اس سچ گل خدا خود نہ قطن ظاہر کریندا نہیں، اس سچ گل خدا خود نہ قطن ظاہر کریندا نہیں، زمین اسمان چند تارے کشا جگ دی پڑیندا نہیں. جہاں صدقہ بنایا رب تمام آل محمد دا، اور خدا دے وے فکر سوچاں کہ حق سچ دی پہچان ہوئے، خدا دے وے فکر سوچاں تے حق سچ دی پہچان ہوئے. اے بولن تا حدیث ہوئے جے اترے تا قرآن ہوئے. خدا دے وے فکر سوچاں تے حق سچ دی پہچان ہوئے، حق سچ دی پہچان ہوئے. بڑی مہربانی سید صاحب، بڑی مہربانی. خدا دے وے فکر سوچاں تے حق سچ دی پہچان ہوئے. اے بولن تا حدیث ہوئے جے اترے تا قرآن ہوئے. کل دا کل قرآن ہویا کلام عالم یا رب بنی. بڑی مہربانی، بڑی میری. کل دا کل قرآن ہویا کلام آل محمد دا. اور میرا عقیدہ دیکھنا کہ مرن تو میں نہ ڈردا ہاں گدا ہے در دلالاں دا، مرن تو میں نہ ڈردا ہاں
گدا حیدر دے لالاں دا جواب کوئی کافی ہے قبر دے کل سوالاں دا کہ بندہ ہاں خدا دا میں غلام عالم کہ بندہ ہاں خدا دا میں ہاں اللہ اکبر یا رسول اللہ یا علی حیدر مرن تو میں نہ ڈرتا ہاں گدا حیدر دے لالاں دا جواب کوئی کافی ہے قبر دے کل سوالاں دا کہ بندہ ہاں خدا دا میں غلام والے محمد دا اور نہ یہ ہوں گے نہ یہ ہوں گے نہ حق سچ کی پہچان ہوں گی نہ ہووے ہا نہ یہ ہوں گے نہ دھی ماں دی پہچان ہوں گی نہ ہووے ہا شریعت کائی نہ کلمہ تے اذان ہوں گی ندیم کلمہ ہے ساتھے انعام آلے محمد دا تھوڑ جگہ چلن دے ہو میں دیاں ضرور پڑھ سا مگر میں مسائب تک پہنچن دے ہو دی کہ قبلہ پیر جی وفاد پیکر وفاد پرور ایک کر کے وعدے وفا چھڑے لیں وفاد پیکر وفاد پرور ایک کر کے وعدے وفا چھڑے لیں جوان تامر جوان ہندن مسلم چاہ کے لٹا چھڑے لیں وفاد پیکر وفاد پرور ایک کر کے وعدے وفا چھڑے لیں جوان تامر جوان ہوندن مسلم چاہ کے لٹا چھڑے دن اور ملہ عظمت دے فرق کٹ دائے ندیم ملہ سنیا کوئی نہیں امام کڑتے سوار ہوئے رسول تسبیح بتا چھڑے دن جی بڑی مہربانی یار بڑی مہربانی شاہ جی گلنا ہوئی ہیں بیتاں ہوئی ہیں انہوں نے کوئی بتا گھٹا نہیں سکتا صرف شاعر اور عالم دے وچ ایک فرق ہوندہ میں عالم نہیں مفتی نہیں شاعر ایک ادب دے عظیم ادنا جائے طالب علم مگر عالم دا کم ہے کہ انہوں کوزہ مل جاوے ان اتنا بکھیرے کہ سمندر بنا دے گے مگر شاعر دا کم ہے کہ سمندر جتنا بھی پھر جاوے انہوں کوزہ بند کر دے جی اگلے شعر میرا رکھنا جی حق پرستی تے حق دے خالق حق پرستی تے حق دے خالق کفر دے بندھن تروڑ دے دیں حق پرستی تے حق دے خالق کفر دے بندھن تروڑ دے دیں ندیم اعلیٰ مزاج رکھ دیں حق تے باطل نکھوڑ دے دیں حق پرستی تے حق دے خالق کفر دے بندھن تروڑ دیں ندیم اعلیٰ مزاج رکھ دیں حق تے باطل نکھوڑ دیں خدا دی ساری خدائی دے وارث خدا دی حکمت دے راز رکھ دیں ایک کربلا دے سفیر بن دیں نیرام بٹھے چھوڑ دیں کربلا دے سفیر بن دیں احرام مدھے چھوڑ دیں اور قبلہ تزیت دی محفل تزیت اسے دا بھی نہ ہے کہ ماں صاحب پہلے اپنے دکھ نہ لونا دا دکھ ضروری ہے قبلہ میرے شیرن اور توجہ رکھنی ہے حق پالیں ٹرے حق دے خالق سانگ ساتھ کھڑا کے ہٹے سانگ ساتھ کھڑا کے ہٹے جنگ چھڑ گئی حق تے باطل دی ہر ستم پچا کے ہٹے ہر ستم پچا کے ہٹے اور حق دے حقدار ضعیف ہو گئے ادھا حق منوا کے ہٹے چٹے ہو گئے وال جوانیاں دے جدہ قید نبھا کے ہٹے چٹے ہو گئے وال جوانیاں دے جدہ قید نبھا کے ہٹے اور رہ شاکر لکھ دی لکھیاں تے بے وسیاں پائیاں قید رہ شاکر لکھ دی لکھیاں تے بے وسیاں پائیاں قید ایک عید ندیم نبھامنا ہا تطہیراں تائیاں قید
رہ شاکر لکھ دی لکھیاں تے بے وسیاں پائیاں قید ایک قید ندیم نبھاونا ہا تطہیراں پائیاں قید اور بے وارث سر قلم عظیم ندیم ہو گئے جندے جی حقدائیاں قید لا وارث میت پامال پہ ہوئے مدفن دے سائیاں مدفن دے سائیاں قید اور حق دے نہ ڈے حق دارانوں جاگیر دا مقصد کیا حق دے نہ ڈے حق دارانوں جاگیر دا مقصد کیا وقت زور ندیم گوائیاں دے تحریر دا مقصد کیا وقت زور ندیم گوائیاں دے تحریر دا مقصد کیا اور مظلوم دی آنکھ چوں باندھے پے ہر میر دا مقصد کیا لو دا وسیا دھرتی تے تقدیر دا مقصد کیا ادنال قبلہ منو میرے عزیز واصف دیا سرفراز افتاب دیا اور دوستان دی میری ایک نظم دا عنوان ہے جی دھیاں جناب دے گوش گزار کرنا چاہنا دھیاں کے اے رحمت بن کے آ گئیاں سخن پیو دے نبھا گئیاں اے رحمت بن کے آ گئیاں سخن پیو دے نبھا گئیاں کدی ماں دے کرینے تے کدی بابے دے سینے تے کدی ماں دے کرینے تے کدی بابے دے سینے تے کدی ویران دی چڑھتل وچ کدی بابے دی مقتل وچ کدی ویران دی چڑھتل وچ کدی بابے دی مقتل وچ کدائیں لوڈاں دیاں پلن کدائیں جھڑکاں پیاں جھلن کدائیں لوڈاں دیاں پلن کدائیں جھڑکاں پیاں جھلن کدائیں سالار بن جاون کدائیں بیمار کدائیں سالار بن جاون کدائیں بیمار بن جاون اور کدائیں سالار بن جاون کدائیں اٹھاں تو جھن جاون نہ ظلماں وچ بچین ہوون صبر مثل حسین ہوون اے غیرت دا قیاس ہویاں شجاعت وچ عباس ہویاں حقیقت دی تائید اندر اے دربار یزید اندر جدا خطبہ عوامن جاہلی بن کے اے غیرت دا قیاس ہویاں شجاعت وچ عباس ہویاں حقیقت دی تائید اندر دربار یزید اندر جدا خطبہ عوامن جاہلی بن کے وکھاویں چا بس اس نال جی میری نوکری پوری